ویکھدے رہندے نے جتھے حضرت علی آندے نے آپ دے چہرے نوں تکدے رہندے نے آپ دے چہرے نوں ویکھدے رہندے نے ایک دن میں پوچھ لیا میں کہ ابو جی معاملہ سمجھ وچ نہیں آیا کل سمجھ نہیں آئی تسی ہر ویلے علی نوں ویکھدے ہو جتھے حضرت علی ہوندے بس انہاں دا چہرہ ویکھدے رہندے ہو حضرت ابوبکر صدیق فرماندے نے اے میری بیٹی اللہ دے نبی نے فرمایا اللہ دے نبی نے فرمایا علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے اس واسطے جڑا دل کردا ہے اللہ دے گھر وچ بیٹھ کے میں عبادت کر لواں میں مل کے آکھے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اللہ دے بندے شرم گھر ہونی چاہیے ماں پیو دے کے بولن لگیا شرم ہونی چاہیے بہناں نوں گالاں کردیاں شرم ہونی چاہیے جدوں مسیح تے بیٹھا ہوئے دیاری دا ذکر ہوئے اوتھے تے رج کے گانا چاہیے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا ایک بندہ چوری کر لئی دورے خلافت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا آپ دے خلافت دا دورے ایک بندے نے چوری کر لئی لوکاں نوں پھڑیا پھڑ کے حضرت علی دے کول لے آئے اب بیٹھے شکارے اور گل توجہ نال سن لیا جے اب میرا حق ہے میں تانوں دساں اگلے دن بندے پھڑے جے جی تانوں پتہ ہونا سارے نوں پتہ پول بٹھے شکارے اگلے بولتے تے بٹھے شکارے پھڑ کے کوٹ انہاں دا میج کر دیتا جتنا سارے بٹھے شکارے بلی جمے اگے پیچھے ہے ہی کوئی اللہ دے بندے تو تے میں کہڑے کام کرنا اسی آپ چنگے ہیں اے دیکھو اسی آپ چنگے ہیں ساڈے کام چنگے متے آؤ چور میں کہندا نہیں انہاں چنگے چور چوری کر کے آئے انہوں نے قدم نہیں کیتا سی چوری نہیں ہوتی پر ایک گل یاد رکھو بٹھے شکارے تانوں تے مینوں اے اختیار کہنے دیتا کہ کوئی بندہ چوری کرے تو اسے پھاڑ کے کٹیے ہے اختیار دسو نہیں سادے کو اختیار نہیں اے وقت دے حکمران جنہاں دے ذمہ داری لائی گئی ہے نا حکومت کی طرفوں انہاں دے ذمہ ہوندی ہے اسی نہیں پھڑ کے کٹنا اللہ دے بندے میں تینوں بتا حضرت علی دے دورے تو بندے نے چوری کر لئی بندے پھڑ کے کٹیا نہیں میں تینوں وقت دا ذمہ دار کٹیا نہیں انہوں پھٹ کے حضرت علی کو لے آپ نہیں کٹیا اس واسطے اسی کٹنا کہ اسی گناہ گار ہو جانا اسی نہیں مارنا حکومت میں دینا ہے پولیس وچ دیو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو لے آئے سرکار نے چوری کی ہے پوچھا تو چوری کی ہے سرکار غلطی ہو گئی سرکار چوری کر رہی فرمایا اللہ دے اس کے رسول دا حکم ہے جیڑا بندہ
حضرت انس فرماتا ہے کہ جڑا کہندا مینوں کوئی نہیں صحابی سمجھدے حرام دا ہے صحابی جا کے کر اپنی بیگم نوں طلاق دے چھڈ ہاں جی اور میں پتہ چل گیا حلالی ہو میں جلالی نال پیار کرے بندے نوں پھڑیا تے لائے حضرت علی دی بارگاہ ہاتھ بڑھیا ہویا جی سرکار حکم فرماؤ آپ نے وہ ہاتھ چکیا چک کے کلائی دے نال لایا کلائی دے نال لا کے اتنے کپڑا بن دیتا اتنے کپڑا بن کے انہوں بٹھا دیتا پڑھن لگ پے پڑھتے جاندے ہیں پڑھی جاندے نے ہاتھی پھیرا بھی تو آواز آئی کپڑا کھولو کپڑے شیخا والے ہاتھی پھیرا بھی تو آواز آئی کپڑا کھولو صحابہ کھول کے دے جاگے دا کپڑا کھولیا تھا ویکھدے نے گٹ دے نال بازو چل گئے پھر میں کہنا تھا اہل نظر کیا کھٹا تارا علی علی آپ شر کے پر اہل نظر کیا کھٹا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی تو سامنے ذکر اپنی اولاداں نبی پاک دی اہل بیت اور نبی پاک دے اصحاب دیاں گلاں بھی سنایا کرو تے محبت بھی سکھایا کرو ٹھیک ہے نا نبی پاک نے فرمایا او بندہ منافق ہے جڑا علی نال پیار نہ کرے نبی پاک نے امام حسن حسین نوں نال کھڑے کر کے فرمایا جڑا بندہ میرے نال انہاں دو بچیاں نال انہاں دی ماں تے پیو نال پیار کردا ہے او قیامت والے دن جنت وچ میرے نال ہوئے گا او جنت وچ میرے ہوئے نال ہوئے گا نبی پاک نے فرمایا من کنت مولا فعلی مولا فرمایا کہ جڑا میں مولا او دا علی مولا نبی پاک نے فرمایا علی میرا ویر ہے لوگو وقت تھوڑا ہے تو کئی حدیثاں سناواں ٹھیک ہے نا اس واسطے حضرت علی دے نال دلوں پیار کریا کرو نبی پاک دی تھی نال بھی دلوں پیار کرے یہ عظمت انشاءاللہ رضی رمضان مبارک آئے گا تو پھر آپ دیاں بھی گلاں سناواں گے یہ عظمتاں یہ عزتاں ساری انہاں ہستیاں دے ناماں تو قربان کر دے ٹھیک ہے نا اللہ تبارک و تعالی سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا